حسین غریب کوئی تو میرے تے سوال کرو نہ کی شاہ جڑا جبریل دے پرا تے سمے غریب تا نہیں ہوندا جڑا مورے نبوت دا سوال ہوے غریب تا نہیں ہوندا نے چھڑیا لیا من منبر دی قسم اے غریب کیوں پیادا دا محرم دی گرا پھرا تے کفر کوئی نا بین تے چادر کوئی نا وین کر کے آ دی ائی عباس میں اجڑ گیا جی بابا جی بابا جی بابا اللہ ماں میں بسم اللہ کراں والا سیدا دل جلیلا دل مخدوما دل محروم آنا حق میرا سے ابھی آ چھوٹی قید شریف قبیلے دی ہائے حسین ہائے حسین میں نوکر ہوں میں پیادا چھوٹے قید شریف قبیلے دی تے ہک مدات طویل دے بعد رون دے کیوں آ گھن کچاوے آیو پھوپیاں دے آیا بھین دی تبا اے حسین آیا بھین سجار بھین دی قبر تے جھن پی ہے اچھا غیر کر کیا دے اللہ پیلے ہوئے بھائی آئے حسین پیرا ویندی وطان پھر آئے کوئی ہن پیغام تیرے وہ سکینہ میں تو آپ پوچھ نہیں سورا واہ بھی واہ اسلا میرا بچہ ماں بھی ان نصیب ہوئے اس بچے نو کیڑا پتا جو زہرا دی دھی کتنے اوکھے سفر کر آئی ہے آئے حسین زیور لہ گئے تے گھاس رہ گئے آئے کچارے آیا آیا بھین دی کبا رت شاہ اللہ بلی ہوئی بھین اکیلے پیار واہ حسین اللہ مان حسن نار جدا سجاد بھین دی کبر تے آئے میں نے آقا نے شریفوں گچڑی دے وچوں دو دور کتھین سگینا دی کبر تے دور رکھین کبر معصوما دی حل گئی ہے اونچا وین کر کیا دیے دور کیا رکھ دے میں دی کبر اتے میں پا مڑے نہیں تو چاہی لنج دے مل گئی اللہ مانا حسن نال جے مل گئی چولا او میں دیوی رس گردا میری کبار دے وچا جی بابا اللہ مانا بسم اللہ کرا سونی آئے کی دینے ساریاں بی بیاں نے سکینہ دا سلام بابا جی کی دا مالک بزرگان اسے دے کلی عطا فرماوے ساریاں بی بیاں نے سلام کی دا سجاد بہن دی قبر تے بیٹھے سکینہ دا میت ہلن لگ پی ہے اونچا ویل کر کے ادھر سکینہ رو دی کیوں ہے سجاد ڈٹھے لاہور علی ملکہ عباس دا کدے ہویا سر چائی کھلو دیے آدھیے قبر تو بہرا جا جا معافی مغیرہ آوالا دا
يا بير صاحب يا كيا ده مهاري بودرا